سنتا ہے دعاواں تو تے کول منگ لیا کر رب ہر دیاں سنتا ہے دعاواں تو تے کول منگ لیا کر رب ہر دیاں سنتا ہے دعاواں تو تے کول منگ لیا کر جاری ہر کہتے رب دی عطاواں تو تے کول منگ لیا کر رب ہر کہتی سنتا ہے دعاواں تو تے کولو منگ لیا کر جاری ہر کہتے رب دی عطاواں تو تے کولو منگ لیا کر اے مولا تیریاں بکریاں شانا مولا تیریاں بکریاں شانا تو پتھرانو دیوے زبانا جنہوں رب نے زبان دیتی ہے بولن واسطے بندہ بولے گا مولا تیریاں بکریاں شانا تو پتھرانو دیوے زبانا تو پتھرانو دیوے زبانا تیری شانہ تو صدقے میں جاواں تو تے کولو منگ لیا کر تیری شانہ تو صدقے میں جاواں تو تے کولو منگ لیا کر جاری ہر کہتے رب دی عطاواں تو تے کولو منگ لیا کر رب ہر دیاں سنتا ہے دعاواں تو تے کولو منگ لیا کر علاقہ چک موسم شاہ والو خلاصہ کلام نصیر دے اندر گھر فریون دے موسیٰ بلاوے سمجھ آئیے بولے گھر فریون دے موسیٰ بلاوے گھر فریون دے موسیٰ بلاوے او چڑیاں تو بازی مراوے او چڑیاں تو بازی مراوے کیتے تعریف جیندی انبیاء تو تے کولو منگ لیا کر کیتے تعریف جیندی انبیاء تو تے کولو منگ لیا کر جاری ہر کہتے رب دی عطاواں تو تے کولو منگ لیا کر رب ہر دیاں سنتا ہے دعاواں تو تے کولو منگ لیا کر توجہ کرنا ابراہیم لوگ رب یسمایا ابراہیم لوگ رب یسمایا بلدی اگی دے وچ سٹوایا بلدی اگی دے وچ سٹوایا ہویا کیا ہے توجہ کرنا ہٹیاں نہ رب تو نگاواں ہٹیاں نہ رب تو نگاواں تو تے کولو منگ لیا کر ہٹیاں نہ رب تو نگاواں تو تے کولو منگ لیا کر جاری ہر کہتے رب دی عطاواں تو تے کولو منگ لیا کر رب ہر دیاں سنتا ہے دعاواں تو تے کولو منگ لیا کر در خالق دا مل لیا سی نیکا نالی رل لیا سی در خالق دا مل لیا سی نیکا نالی رل لیا سی دسیا خدا دی اولیاء تو تے کولو منگ لیا کر نعرہ تکبیر بلند آواز دے نال نعرہ تکبیر شان رسالت شان صحابہ حضرت مولانا محمد ابو بکر شاہ صاحب نعرہ تکبیر بھائی عبد المنان صاحب آف جنگ وہ بھی تشریف لے چکے نے اور خطیب اسلام فخر اہل سنت قائد اہل سنت حضرت مولانا ابو بکر شاہ دامت برکاتہم العالیہ وہ بھی تشریف لے چکے نے جڑے بندے انہاں دے آن تے خوش ہوئے ہونا محبت دے نال کہو چاہو سبحان اللہ محبت والا مجمع تے محبت دے نال ہی بولتے نے ماشاءاللہ میں حمد باری تعالیٰ دا آخری شعر پڑھتا شعر سماعت فرماؤ در خالق دا مل لیا سی نیکا نالی رلی لیا سی نیکا نالی رلی لیا سی دسیا خدا دی اولیاء تو تے کولو منگ لیا کر دسیا خدا دی اولیاء تو تے کولو منگ لیا کر جاری ہر کہتے رب دی عطاواں تو تے کولو منگ
لیا کر رب ہر دیا سنتا ہے دعا تو دے کولو منگ لیا کر جاری ہر کہتے رب دیا تاوا تو دے کولو منگ لیا کر تو دے کولو منگ لیا کر ہم باغا دیا مست بہارا بیچی اللہ جی دل اللہ واسطہ ہے اس بندے بولنے سبحان اللہ توجہ کرنا باغا دیا مست بہارا بیچی اللہ پھول کلیاں دی مہکارا بیچی اللہ سنگری لیوا دیا تیغارا بیچی اللہ جنگلہ چی اللہ تے پہاڑا بیچی اللہ مکہ تے مدینے تے بازارا بیچی اللہ آدم تے نوح دی پکارا بیچی اللہ مکہ تے مدینے تے بازارا بیچی اللہ میرے محبوب دے یارا بیچی اللہ شہدہ تے خون دیا دھارا بیچی اللہ کلمہ نماز تے ازانہ بیچی اللہ ہر خاص عام و احسانہ بیچی اللہ اوہ تو بدار دے میدانہ بیچی اللہ سونے دے صحابہ دے ایمانہ بیچی اللہ کربل دیا گزرانہ بیچی اللہ سچے اولیاء دی زبانہ بیچی اللہ ہر نیک سالے انسانہ بیچی اللہ میرے آقا تیرے فرمانہ بیچی اللہ توجہ کرنا چک موسن شاہ والو بڑی پیاری بال کرنے لگا کہ دن ویچی اللہ دن ویچی اللہ تیرات ویچی اللہ ہر گھڑی آری ایک ساتھ ویچی اللہ یکتا او ذات صفات ویچی اللہ رامتاں دی ہر برسات ویچی اللہ قرآن دی ہر آیات ویچی اللہ قرآن دی ہر آیات ویچی اللہ سونے دے صحابہ دی جماعت ویچی اللہ مصطفیٰ دی چار بنات ویچی اللہ مکتی گلیلیاس مکائیے اور سچیا کا ساری کائنات ویچی اللہ بڑی مہربانی واسطے روزہ بن گئے توڑا مکتی گلیلیاس مکاوا سچیا کا ساری کائنات ویچی اللہ کیونکہ جو در غیران دا چھوڑ دے جائے گوڑے پھتی بیٹھے نہ لگ رہے گوڑے بھی چھوڑ دے پھر شیر سمجھ آئے گا سمجھو بڑی مہربانی کوئی ذوق بندہ پہ توجہ کرنا جو در غیران دا چھوڑ دے جائے امید رب نال جوڑ دے جائے الیاس رب دی عطا تو صدقے کے لکھ منگی میں کروڑ دے جائے اچھا جنہوں اللہ دیندہ نا بولن دی طاقت وہ بندہ بولتا ہے میں دوبارہ شیر پڑھتا ہو سکتا ہے کسی نے سمجھ رہے ہوئے شیر سماعت فرماؤ چک موسم شاہ والو جو در غیران دا چھوڑ دے دائے امید رب نال جوڑ دے دائے الیاس رب دی عطا تو صدقے کے لکھ منگی وے کروڑ دے دائے الیاس رب دی عطا تو صدقے کے لکھ منگی وے کروڑ دے دائے دسیا خدا دی اولیاء تو دے کولو منگی لیا کر جاری ہر کہتے رب دی عطا تو دے کولو منگی لیا کر جاری ہر کہتے رب دی عطا تو دے کولو منگی لیا کر